میں دا موقع کوئی گل نہیں، برات دا موقع کوئی گل نہیں، کوئی جنابے والا غیر محرم آئے کوئی گل نہیں، کیڑا شادیاں روز روز ہوندے نہ نظر انداز نہ کرنا، سختی کرنا پردے میں، بالکل سختی کرنا پردے میں، نظر انداز نہ کرنا، لچک نہ پیدا کرنا، نرمی نہ کرنا، بیٹی کو پردہ دینا، بہنہ کو پردہ کروانا، بیوی کو پردہ کروانا، ماں کو پردہ کروانا، سختی سے کروانا، ڈانٹ کے کروانا، حکمر کروانا، پردے تو بغیر عورت دی قدر تے قیمت نہیں ہویا کر دی۔ عورت سستیاں عورتاں بے پردہ ہوندیاں نے، جنہ دی عزت نہ ہوئے، جنہ دی عصمت نہ ہوئے، جنہ دی عظمت نہ ہوئے، وہ سستی قسم دیاں عورتاں، بازاری قسم دیاں عورتاں بے پردہ آیا کر دی۔ خاندانی عورتاں، اللہ اکبر، قرآن حدیث سے چلن والی عورتاں بے پردہ نہیں ہویا کر دیا۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دینا قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ سامعین محترم، اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ میری دعا ہے اللہ تھوڑا ہن تک بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ تے ایتھے تساں بیٹھے ہو، ایتھے بیٹھے ہو تے کدے واسطے بھائی؟ جنہوں پتہ ہے میں کدے لئی بیٹھا، صرف او بولے کدے واسطے بیٹھے ہو؟ بولو تے صحیح نا، کدے واسطے بیٹھے ہو؟ تے اللہ واسطے جدوں بویے تے انج نہیں بویدا جویں تساں بیٹھے ہو۔ کوئی او نکر ملی بیٹھا ہے، کوئی او دیوار۔ میری دعائے اللہ توانوں بیت اللہ دے لاگے بہنا نصیب فرمائے۔ پر تاں جے تسی ٹوواں چھڈ کے، باہر کرسیاں چھڈ کے، چادراں دیاں بکلاں چھڈ کے تے نیڑے آ کے بہو۔ زندگی دے چند دن نے تے کم از کم اللہ دے گھر دے اندر بیٹھے ہو تے اچھے طریقے نال ماشاءاللہ پوری لین لگی ہے۔ ایویں زیادہ ٹائم نہیں ہے تہاڈا لینا، گفتگو پھر کسے لے کراں کہ بس ہن دعا ہے بال اڑاؤ پترو، اے سارے بچے اڑا لیاؤ، نیڑے آؤ بچے ایتھے ہونے، تانوں کوئی لنگر شنگر دا بھی انتظام ہے جی، آجو آجو نیڑے آؤ پتر جلدی۔ باہر والے ساتھی پتہ نہیں ایتھے بارڈر لائن ہے جڑے کراس نہیں کر رہے۔ بہرحال
جڑے اتنے لاگے آ کے حدیث دے مطابق بیٹھے ہو صرف انہاں لئی دعا ہے تے مسافر دی دعا اللہ رد نہیں کردا میرے مولا جڑا جڑا اتنے تیری رضا واسطے محفل اور مسجد اور حدیث اور قرآن دے ادب نو اس دا خیال رکھ دیا ہویا اچھی انداز نال بیٹھا ہے اللہ پاک اس بندے نو رمضان دا مہینہ بھی نصیب فرما اور رمضان دے مہینے اندر مکہ اور مدینہ بھی نصیب فرما صرف اینا بندیاں نو جڑے ہاؤس دے اندر بیٹھے ہو باقی جڑے باہر نے اللہ تے انہاں دا معاملہ ہے وہ اپنی مرضی نال بیٹھے نے کیونکہ انہاں نو قرآن حدیث وہ بعد دے اندر ہے وہ باہر بیٹھے رہ میرے ذمے بھائیاں نے موضوع لایا بیٹی دی عظمت میں انتہائی اختصار نال تواڈے سامنے یہ رکھنا ہے کہ بیٹیاں اللہ پاک دی عطا ہے تے بیٹی نال پیار کرن والا بندہ اودی شان کی ہے اللہ پاک انہوں مقام کنا دیندا ہے عظمت اور شان کنی دیندا ہے بڑی محبت نال اور پیار نال چند باتاں سن لو میرے تو قبل بہت سارے خطبہ بیان کر گئے خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ اصل بیانوں کر گئے ان تے دعا ہونی چاہیے اسی بارہ حصہ پانے پھر انشاءاللہ دعا کرنے توجہ کیجئے جن بھائیاں نے اہتمام کیتا ہے محترم بلال بھائی دیگر رفقا اللہ پاک سب دی کاوش قبول فرمائے توجہ کرنا ذرا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور سبحان اللہ سبحان اللہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اس مقام دے ترجمے تے غور کرنا فرمایا زمین و آسمان دا مالک اللہ زمین و آسمان دا نظام چلان والا اللہ اللہ تے کلا جنوں چاہے بیٹے عطا کر دے جنوں چاہے بیٹیاں عطا کر دے جنوں چاہے بیٹے بھی دئی جاتا ہے بیٹیاں بھی عطا کری جاتا ہے یہ اللہ پاک دے اختیار نے اللہ پاک دی دینے اللہ اکبر معاشرے دے اندر ایسے ایسے خاندان تے گھرانے نے جنہاں گھراں دے اندر کھان نو لبدا کوئی نہیں پین نو لبدا کوئی نہیں چاجدہ رہن نو لبدا کوئی نہیں اللہ پاک نے 10 دیاں پتر عطا کیتے نے او دی دینے اور کنے ایسے جاگیردار نے کنے ایسے نواب نے کنے ایسے جناب والا مالدار نے جڑے ترلے لیندے پھر دینے مولوی جی دعا کرنا اللہ پاک نے ہر نعمت دیتی ہے رب نے ہر دولت دیتی ہے گڈیاں دا مالک بنایا ہے ڈیریاں دا مالک بنایا ہے کارخانیاں دا مالک بنایا ہے ملازم تے نوکر جوکر ہر چیز اللہ پاک نے دیتی ہے پر نہ کوئی بیٹا دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کی ہے ملازم بڑے نے
رشتے دار بڑے نے دولت بڑی ہے پر کوئی بابا کہہ کے پکارن والا کوئی نہیں ابو کہن والا کوئی نہیں پاپا کہن والا کوئی نہیں دولتاں بڑیاں نے پر ماما کہہ کے بلان والا کوئی نہیں اولاد رب نے نہیں دیتی انہاں نوں پوچھن اولاد دا قدر کی ہویا کردا ہے باہر کہہ سونیو اے اللہ پاک دی دین ہے او چاہے تے بڑے بڑے مالداراں نوں محروم کر دیندا ہے وہ چاہے تے بڑے بڑے ولیاں نو محروم کر دیندا ہے نواباں تے چودھریاں نو محروم کر دیندا ہے بڑے بڑے نمبیاں نو محروم کر دیندا ہے او دیاں مرضیاں نے اور تیاں دے پوت دے اس دی رضا او کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا ہوتیاں بت یارو موتی انمول نے یہ سارے اختیار ساڈے اللہ کول نے اے اللہ پاک دیاں عطاواں اے میرے رحمان دیاں دینا نے ادھر میرے وال ویکھیا جے سوڑیو پر یاد رکھنا اوے بیٹے اللہ پاک دی نعمت ہوندے نے بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کر دیا نے تے بیٹیاں میرا رحمان کسی عام نو نہیں دیا کردا جتے تے مان ہوندا ہے جتے نال پیار ہوندا ہے جتے نال محبت ہوندیاں نے میرا مالک اس بندے نو بیٹیاں عطا کردا ہے میں قربان جاواں پھر جیڑا بندہ بیٹیاں نال محبت کردا ہے میرے نبی نے او دے بارے فرمایا ہے حضور فرماتے نے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے اور تیاں والیو اور بیٹیاں والیو امی بور دے بھائیو ذرا دل تھام کے گل سنیا جے تنگ آ گیا ہوئے گا دنیا دے میڈیا تو اور تنگ آ گیا ہوئے گا دنیا دیا گلہ سن دیا تیاں نہ لوگ جویں دا برداؤ کر دینے اک تھک گیا ہونے گا سسرال والے جویں دا برداؤ کر دینے اک تھک گیا ہونے گا دل تے بندے دا آپ دیدہ ہوئی جان دینا فرانا آج میں دنوں حضور دا فرمان سناوا تیرا دل خوشی نل باغ باغ ہو جائے حضور کریم فرمان دینے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے محبت کر دے پیار کر دے اللہ پاک اس بندے دے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے میرا مالک اس بندے نو جہنم تو بچا لیندا ہے ایک انعام اور دوسرا انعام سنیا جے ذرا حضرت جابر بن عبداللہ بیان کر دے نے اسی نبی پاک دے لاگے بیٹھے ہاں حضور فرماندے نے فرمایا او میرے دیوانے او میرے نوکرو فرمایا جس بندے نو اللہ 3 بیٹیاں دتیاں نے محبت کردا ہے پیار کردا ہے فرمایا اللہ پاک اس بندے نو بدلے دے اندر قیامت نو جنت عطا کرے گا ایک دیوانہ مجمع چو بولے آئے تے بول کے کہنے لگا سونیا کہ آج نو رب نے 2 دیاں دتیاں نے کیا اللہ انہوں جنت دے گا حضور فرماتے نے فرمایا ہاں دیوانیاں اللہ پاک انہوں جنت دے گا تے ایک دیوانہ ہے جو دور بیٹھا ہویا ہے تے ہولے ہولے ٹردا حضور دے قدماں چ آ بیٹھا ہے تے آ کے آندا آقا اے دسونا کیا جنوں رب نے ایک بیٹی دتی ہے کیا میرا مالک انہوں بھی جنت دے گا حضور اینڈ مسکران دینے پہ تبسم فرمان دینے پہ آپ فرمان دینے ہو دیوانیاں ہاں میرا رب انہوں بھی جنت عطا کر دے گا
اور بیٹی ایک ہوے بدلا جنت بیٹیاں 10 ہون 8 ہون 7 ہون بدلا اللہ پاک نے جنت بنایا ہے اور بیٹیاں نال پیار کری سونیا محبت کری ادھر میرے وال ویکھیا جے ایک دور سی دور جاہلیت دا دور دی جدوں لوگ اپنیاں بیٹیاں نو زندہ دفن کر دیندے سن اپنیاں دھیاں نو زندہ درگور کر دیندے سن او دور تے دور جاہلیت سی نا اج دے دور دے اندر بھی اے علاقہ نوشہرہ علاقہ ضلع نوشہرہ سنیو اس علاقے دے اندر ایک باپ تے باپ نے معصوم کلی نو اس معصوم پھول نو اس اللہ دی دتی رحمت نو آپ اپنے اپنا نال گڑا کو دے ہے گڑے دے اندر سٹ دیتا اس بچی نو اے جنابے والا زندہ بیٹی نو سٹ کے تے اتے مٹی پا کے غائب ہو گیا ہے مٹی پا کے دیہاپ نکل گیا ہے علاقے دی اندر کسے نے ویکھ لیا ہے رولا پہ گیا ہے شور پہ گیا بزرگوں جوانوں ریسکیو والے آ گئے انہاں آ کے جنابے والا اس گڑے نو کھوتی ہے تے اس معصوم پھول تے کنی نو زمین وچوں نکالے ہے لے کے ہسپتالاں چ پہنچایا گیا ہے ہسپتال دے اندر علاج معالجہ کیتا گیا ہے تے رب رحمان جنوں رکھے اور جنوں رب بچاوے انہوں مار کوئی نہیں سکتا جنوں رب مارے انہوں بچا کوئی نہیں سکتا ادھروں جنابے والا اس بچی دا علاج کیتا گیا ہے تے بچی بالکل زندہ بچ گئی ہے اللہ نے انہیاں ساواں ٹھیک رکھیاں نے اور لوگوں ایک پاک فوج دا نوجوان آیا ہے پاک فوج دا جوان آیا ہے اس بچی نو ویکھی ہے تے اکھاں ڈور بیٹھا ہے رو بیٹھا ہے تے اج بیٹی نو سینے نال لا کے کہن لگا لوگو اس بچی نو کوئی بندہ لا وارث نہ سمجھے نہ سمجھیا جے دا باپ کوئی نہیں میں اس بچی نو اپنی بیٹی بنا لے آئے انہوں میں اپنے گھر لے جاواں گا میں اس بچی دی پرورش کراں گا میں دے لاڈ اٹھاواں گا میں دے ناز اٹھاواں گا میں دے نخرے اٹھاواں گا میں دی تربیت کراں گا میں دی کفالت کراں گا میں دے نہ محبت کراں گا اس بیٹی نو میں اپنے سینے نال لگا کے اپنے گھر لے جاواں گا اس نوجوان نے جو روندے آپ دی تاکھاں نال اپنی بیٹی نو چومدیاں سینے نہ لے کے گھر نو جلا گیا ہے ایسے لوگ بھی ایڈ سنیو ایتر میرے والے ویکھیا جے پاک فوج اور دنیا گلاں کر دی اس پاک فوج دے خلاف لوگ بڑیاں بڑیاں زبان درازیاں کر دینے اور بڑے بڑے زبان اور ایسی نوجوان بھی پاک فوج دے اندر رہنے سونیا جنہاں نو اللہ پاک نے ایویں دا دل دیتا ہے ایویں دا جگر دیتا ہے ایویں دا حوصلہ دیتا ہے اور جتھے پاک فوج دے جوان پاکستان دیاں بیٹیاں تے بہناں دی عزت دے محافظ عظمت دے محافظ عصمت دے محافظ با پردہ رکھن دے محافظ نے سنیا اوتھے نہ بیٹیاں جنہاں نو لوگ لوارث سمجھ کے سٹ کے چلے جاندے نے انہاں نو بھی سینے نال لا کے انہاں نو گھراں چ اپنی دھیاں بنا کے لے جان والیاں طریقاں بھی دراندے نے سونیا اج حوصلے نال سونا ہے بالکل ٹھیک اپنا کاروبار کرنا ہے راتاں نو سونا ہے تے پاک فوج دا جوان بارڈر تے کھلو کے پیرے داری کر دے اپنی جان تیلی تے رکھ کے سر تے کفن بنے وہ اے بھی تے کسے ماں دے لال لینا اے بھی تے کسے باپ دے پتر لینا اے بھی تے ماں دا جگر لینا اے بھی تے کسے ماں دے جمے لینا اس ماں دی عظمت نو سلام ہے جس ماں نے اپنے بیٹے نو پاکستان دی بقا واسطے جنابے والا بھیجا ہے اس ماں دی عظمت نو سلام ہے جس نے اپنے بیٹے دی قربانی دیتی تے پاک فوج اندر بھیج دیتا ہے اور سرحداں تے کھلو کے اور پاکستان دی چوکی داری کر دینے پاک فوج تے زبان نہ کھلیا کر
قربان جاواں گل سنیا جے گل دور نہ نکل جائے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور غور کریا جے ذرا آؤ میں تنوں نبی پاک دا قول فرمان سنا گل اختتام والے پاسے دیاواں حضور پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرمان دینے فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں محبتاں کر دے پیار کر دے تربیت کر دے حق دین دے بیٹی دا حق صرف مال نہیں ہوندا بیٹی دا حق صرف ملاج نہیں ہوندا بیٹی دا حق صرف مکان نہیں ہوندا بیٹی دا حق صرف دکان نہیں ہوندا اور بیٹیاں نو اے بھی حق دینا چاہیے فرضی ہیں سنیا اے جناب والا واجب تے پہلا دینا چاہیے میرے چنوں دے مکھنوں بیٹیاں بہناں والے گل سنیا جدرا اور بیٹی دا حق اے بھی اپنی بیٹی نو قرآن دی دولت دے اپنی بیٹی نو حدیث دی دولت دے اپنی بیٹی نو نماز دی دولت دے اپنی بیٹی نو حیات دی دولت دے اپنی بیٹی نو پردے دی دولت دے اپنی بیٹی نو توحید دی دولت دے اپنی بیٹی نو سنت دی دولت دے اپنی بیٹی نو حیات دا ترس دیندہ دیا کر میریاں بیٹیاں بہنوں سن رہی ہیں میں تلا لواگا دی بیٹی ہو بہنوں اللہ نے شان بڑا بنایا ہے اللہ نے مقام بڑا بنایا ہے اللہ نے عزت بڑی بنائی تیرے باپ نو تیرا محافظ بنایا ہے تیرے بھائی نو تیرا محافظ بنایا ہے تیرے جنابے والا بیٹی نو محافظ بنایا ہے تیرے خامد نو محافظ بنایا ہے ویکھی دنیا دے چکران تے آکے کسے تے گفٹ تے لالچ تے آکے ویلنٹائن ڈے تے جنابے والا بے حیائی والے کلچر تے لالچ تے آکے اور کسے دے موبائل دے لالچ تے آکے کسے دے پھول تے فلاور دے لالچ تے آکے کسے دی سستی چاکلیٹ دے لالچ تے آکے کسے دے ڈریس گفٹ دے لالچ تے آکے کسے دے پروٹوکول دے لالچ تے آکے ویکھی اپنی حیا نو داغ نہ لگاویں اپنے آپ دی اپنی حیات دا سودا نہ کر دیں اپنی عصمت دا سودا نہ کر دیں اپنی عزت نو نیلام نہ کر دیں تیرا اصل محافظ باپ بیٹا بھائی تے خامد ایو ہویا کر دینے ایویں غیر محرم تے چکرن چے تیرنا پیار نہیں کردہ حوث دا بجاری ہے تیرنا اصل پیار تیرا باپ کر دے بیٹیوں یونیورسٹی کالج اور دیگر جگہ تے جان والیوں بیٹیوں تے بہنوں ویکھنا کسے تے چکر چی آکے اپنے بڑھے باپ دی پگڑی نہ دو گھیر دینا بڑھے باپ دی سفید چادر نو داغدار نہ کر دینا عزت دا خیال کرنا عظمت دا خیال کرنا میرے ملوے کو ذرا غور کرو بیٹیاں نو آکے بھی دیا کرو انہاں نو پڑھدا سکھایا کرو انہاں نو جنابے والا حیا نہ نظر انداز کرنا شادی کا دن ہے بیٹی ہے بہنا ہے بیوی ہے یہ ہے فلاں ہے ہماری خواتین ہے شادیاں کیڑا روز روز ہوندیاں نے کوئی گل نہیں بے پردہ ہو گئیاں نے کوئی گل نہیں پردہ اتر گیا کوئی گل نہیں پیرا جہال ہے کوئی گل نہیں ولیمے دا موقع کوئی گل نہیں برات دا موقع کوئی گل نہیں کوئی جنابے والا غیر محرم آئے کوئی گل نہیں کیڑا شادیاں روز روز ہوندے نہ نظر انداز نہ کرنا سختی کرنا پردے میں بالکل سختی کرنا پردے میں نظر انداز نہ کرنا لچک نہ پیدا کرنا نرمی نہ کرنا بیٹی کو پردہ دینا بہنہ کو پردہ کروانا بیوی کو پردہ کروانا ماں کو پردہ کروانا سختی سے کروانا ڈانٹ کے کروانا حکمر کروانا پڑھتے تو بغیر عورت دی قدر تے قیمت نہیں ہویا کر دی عورت سستیاں عورتاں بے پردہ ہوندیاں نے
जिन्हां दी इज्जत ना होवे, जिन्हां दी इसमत ना होवे, जिन्हां दी अजमत ना होवे, ओए ओ सस्ती किस्म दियां औरतां, बाजारी किस्म दियां औरतां बेपर्दा होया करदी, खानदानी औरतां, अल्लाह अकबर, कुरान हदीस ते चलन वालियां औरतां बेपर्दा नहीं होया करदियां। रब ने रहमत बनाया है, बेटी नू रहमत बनाया है। अल्लाह अकबर, कीमती समान दियां रानियां, इन्हां नू पर्दे अंदर रखना। गल सुनिया ते जरा, बेटियां नाल प्यार करने वाला बंदा, बेटियां नू हक देने वाला बंदा और बेटियां नाल मुहब्बत करने वाला बंदा, अल्लाह पाक उस बंदे नू जन्नत भी देवेगा और जन्नत अंदर मेरे आका दा गवांड भी देवेगा। हजूर फरमांदे ने, फरमाया वो बंदा इंज मेरे नाल होएगा जिवें अल्लाह ने दो उंगलां इकट्ठियां बनाईयां ने। गौर करिया जे मुहब्बत नाल और जान दियो तियां ना करके मेरा रहमान कदे कदे अज़मा भी लैंदा है। अज़मैशां भी आ जांदियां ने, ए दौर इम्तिहान आंदा बेटियां वालियां वास्ते। दुनिया आउंदी रिश्ते वेखण, लिस्टां लैके आउंदे ने लोग, कम्मी बन के आउंदे ने लोग और मंगते बन के आउंदे ने लोग। हमें जहेज में ये भी चाहिए, प्लाट चाहिए, मकान चाहिए, दुकान चाहिए, गाड़ी चाहिए, बंगला चाहिए, ये चाहिए, वो चाहिए। हमें 500 जी 500 फरात लेके आएंगे बारात में, हम जनाबे वाला ये डिश खाएंगे, ये नहीं खाएंगे। खाना हमारी मर्जी का, लोग हमारी मर्जी के, मेरा डाल हमारी मर्जी का, फला रस्म हमारी मर्जी की, दूध फलाई हमारी मर्जी की और जनाबे वाला जूता छुपाई हमारी। ये तो वो तो फला, बड़े बड़े रस्मां निकल आईयां ने, बड़े बड़े चक्कर निकल आए ने और बेटियां वाले वास्ते अज़मैशां होया कर दियां ने, इम्तिहान होया करदे ने। और फिर ही बस नहीं सुनियो, दुनिया बराता नाल जांदी है, शादी नाल जांदे ने लोग, खाना बनिया है, लोग खाना खा भी जांदे ने, नुक्स भी कट आउंदे ने, ऐब भी कट आउंदे ने। नौजवान आयो, मैं एक तरला ले जावां, कदे किसे दे घर जावे, कदे किसे दी धी दी शादी ते जावे, कदे किसे फंक्शन ते जावे, खुदारा कदे किसे दे खाने च ऐब ना कढिया कर, नुक्स ना कंडिया कर। खा भी जाना है, नुक्स भी कढ़ाना है, इज्जत का तमाशा भी बनाना है। और तू नहीं जानता, तू ते एक वक्त का खाना खा के आया है, कुछ खाता ही ते कुछ वीरान करके आ गया है। और तू नहीं जानता इस एक वक्त दे खाने दे पीछे बाप दी कमर झुक गई है, बुढ़े बाप नू सफेद वाल आ गए ने, बेटी नू टोरन लई खाना बनाया है। अल्लाह अकबर, सारी उम्र दियां कमाइयां लग गईयां ने तां जनाबे वाला खाना बनिया है। तू एक वक्त दा खाना खान जाना है ते ओदे च भी नुक्स कढ के आ जाना है। और कदे किसे दा खाना निंद के ना आया कर, किसे दी बेटी निंद के ना आया कर, किसे बेटी वाले दे घर जाके नुक्स कढ के बेइज्जत करके ना आया कर। लग पता जांदा ही जदों अपनियां जम्मियां च को नुक्स कढदा है, जदों अपनियां जम्मियां नू टोरीए ते फिर दुनिया आवे ऐब कढ के जावे, फिर लग पता जांदा है कि किसे दी धी भैन दे निकाह दे मौके ते जाके नुक्स कढीए ते की बनदा है। अल्लाह अकबर, इस वास्ते किसे नू ताना ते मेना ना मारिया कर। बेटियां वाले हो ये भी अज़मैश होया कर दी अल्लाह पाक दी तरफों, पर सबर करना है, हौसला करना है, दिल नहीं हारना। इधरों जनाबे वाला इहदे नालों वड्डी अज़मैश की हो सकती। इधरों बेटी दा निकाह है, रिश्तेदार आ गए, बारात आ गई है, मिठाइयां चलदियां ने पईयां, निकाह हो गया, मुबारकां चलदियां ने पईयां, हर किसे दे चेहरे ते मुस्कुराहटां ते जिदी बेटी दा निकाह है, लोक लोक रोंदा है
پیا بک بک روندا ہے پیا لوگ آندے نے بڑا پہلوان ہے اے بڑا جیدار ہے اے بڑا چودھری بندہ ہے اے بڑا نواب بندہ ہے اے بڑے جگرے والا بندہ ہے اینو کدے روندیاں نہیں ویکھیا اینو کدے آپ دی ڈاؤندیاں نہیں ویکھیا اج بیٹی نو ٹورن لگی ہے رخصتی دا ویل ہے انج بیٹی دے سر تے ہاتھ رکھی ہے سینے نال لایا تے چیخاں مار کے رون لگ پہ ہے بیٹی نو نالے جناب سینے نال لایا نالے روئی جاندے پیا تے بیٹی آندی ہے بابا آج کیوں روتے ہو بابا آپ ہی تو کہا کرتے تھے میں اپنی بیٹی کو عزت سے جناب رخصت کر لوں میں بالکل سکون سے ہو جاؤں گا میں اطمینان سے ہو جاؤں گا بابا آج باب اللہ ویڑا چھڑ چلیاں بابا دانگن چھوڑ چلیاں بابا آج تے میں رخصت ہو چلیاں بابا آج کیوں روتے ہو تے باپ دیاں آئی نکلیاں رو کے کہہ لگا بیٹیے میں تیرے پیچھے ہر دولت پچا چھڑیے جنہیں جو گازن ود کے پجائیے میں گھبرایا نہیں دل نہیں میں چھڑیا پتہ نہیں کی گلے آج میں تینوں ٹورن لگیا تے دل ہار بیٹھا ماں دل چھاٹ بیٹھا ماں میرے کل اپنے آپ تے قابو نہیں ہو رہا تینوں ٹورن لگیا انج لگ دے جی میں میرے کل سب کچھ رخصت ہو چلی آئے انج لگ دے جی میں تیئے ٹور چلیے رونقاں نال لے چلیے باہراں نال لے چلیے بیٹیے آج میں دلار بیٹھا لوگ میں جیدار کہندے سن آج میرے جی مک گئے نے جگرہ ختم ہو گیا تینوں ٹورن لگیا اور بیٹیاں جناب ٹورن لگیا بھی ماں باپ تے امتحان آیا کر دے رحمت دیاں نے بیٹیاں سنیا اللہ دی رحمت ہو دیاں نے دھیاں تے پرونیاں ہو دیاں نے اللہ دی رحمت ہو دیاں نے دھیاں تے پرونیاں ہو دیاں نے نہ شکوا کرن تقدیراں دا بڑا ماننا نویراں دا بڑا ماننا نویراں دا ویریا بہناں نال لڑدا رہنا ہے بہن نوں ستاندا رہنا ہے اللہ اکبر اور بہناں نوں ویراں تے بڑا مان ہوندا ہے ادھروں بہناں رخصت ہو رہی تے بہناں نے آکھیا مینوں ویر نال ملوا دیو ویر نوں لبیا گیا ہے ویر لک کے روندا پیا چھپ کے روندا پیا بلایا گیا ہے بہنا کہن لگی ویرا اج کیوں رونا ہے پیا اج تے میں ٹر چلیاں لڑدا رہندا سے ویر بول کے کہندے او تے بہن تے بھائی دی لڑائی تھی اج ٹر چلیے تے ہمت ہی نال لے چلیے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نہ شکوا کرن تقدیراں دا بڑا ماننا نویراں دا بڑا ماننا نویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جٹ ڈولی چڑھ جان
दियां ने वेड़ा सुंजा कर जांदियां ने वेड़ा सुंजा कर जांदियां ने वेड़े दी रौनक होंदियां ने दियां ते परौनियां होंदियां ने अल्लाह दी रहमत होंदियां ने दियां ते परौनियां होंदियां ने मां नाल वफाव कर दियां ने बाबा ने दुआवां कर दियां ने बाबा ने दुआवां कर दियां ने मां बाप दी हिम्मत होंदियां ने दियां ते परौनियां होंदियां ने दियां ते परौनियां होंदियां ने अल्लाह दी रहमत होंदियां ने दियां ते परौनियां होंदियां ने लिल्लाहि मुल्कु समावाति वल अर्द यख्लुकु मा यशाउ यहबु लिमन यशाउ इनाज़ा व यहबु लिमन यशाउ ਧੀਆਂ ਨਾਲ प्यार कर मुहब्बत कर इन्हों तरबियत दे ते दीनी दे कुरान हदीस ते हयात ते पढ़ने वाला हक दे अल्लाह पाक बड़ी खैर करेगा मेरा मालिक इनाम दिंदा है बेटी नाल प्यार करन दा अल्लाह पाक उस बंदे ते जहन्नम हराम कर दिंदा है मेरा मालिक जन्नत दा हकदार बना दिंदा है बंदे दा अकीदा तौहीद होवे बंदा होवे हजूर दा नौकर नमाजी होवे ते बेटियां नाल मुहब्बत करने वाला होवे तियां नूं हक देण वाला होवे अल्लाह पाक उस बंदे नूं जन्नत भी देंदा है ते जन्नत च अपने महबूब दा साथ भी देंदा है सुभान अल्लाह ते कहो ना अल्लाह पाक उस बंदे नूं जन्नत दे अंदर हजूर दा साथ भी दिंदा है अल्लाह कोलों दुआ है अल्लाह पाक सानू सब नूं बेटियां बहनां नाल मुहब्बत करन दी तौफीक देवे बेटियां बहनां दे हक देण दी तौफीक अता करे धीआं भैणां जिन्हां नूं रब दित्तियां ने अल्लाह पाक इन्हां नूं अपने घरां च सुखी रखे अल्लाह धीआं नूं दुख ना होण देवे रब इन्हों हमेशा सदा सुखी रखे अल्लाह इन्हों नेमतां नाल नवाजे रिज़क नाल नवाजे सुकून नाल नवाजे अल्लाह को दुआ है अल्लाह जो सुनया सुनाया अमल की तौफीक दे तफसीलन फिर किसी ने बात करांगे अल्लाह हाज़री कबूल फरमाए कमी पेशी मालक दरगुजर करे वमा तौफीक इल्ला बिल्लाह अज का प्रोग्राम मुकम्मल तुहानू मुदस्सर इस्लामिक सेंटर भाई शफीक साहब भी आए ने इत्थों मिल जाएगा ज़रूर इस्तिफादा करो यासीन इस्लामिक सेंटर दीगर दोस्त अहबाब आए ने इत्थों हासिल करो अल्लाह पाक इन भाइयों का आना भी कबूल फरमाए साउंड वाला भाई बड़ा अच्छा साउंड अल्लाह बरकत दे इंतजामिया की मेहनत अल्लाह कबूल फरमाए दुआ करो भाई या रब्बी लकल हम्दु कमा यंबगी ली जलाली वजहिका व अज़ीमी सुल्तानिक अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद मेरे मालिक असी गुनाहगार हाँ खताकार हाँ स्याकार हाँ अल्लाह अपनी रहमत नाल गुनाह मुआफ़ कर दे अल्लाह साढ़े गुनाह नेकियां अंदर तब्दील फरमा मेरे मौला अल्लाह सानू तो अपने घर च बहना नसीब किया है मेरे मौला नजात दा सबब बना अल्लाह जन्नतुल फिरदौस दा ज़रिया बना
ساڈیاں نمازاں ساڈے ٹوٹے جائے عمل اللہ قبول کر لے میرے مولا کریم ساڈے بیماراں نوں صحت عطا کر دے اللہ پریشاناں دی پریشانی دور کر دے جن کو اولاد نہیں اللہ پاک انہاں نوں صالح اولاد عطا کر دے جنہ بہناں دے بھائی نہیں اللہ نیک ویرے نصیب کر دے میرے مولا جنہاں نوں اولاد دتی اللہ نیک بنا ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا فرما بردار بنا دیندار بنا اتھے کئی ایسے آئے نے کسی دی والدہ کسی دا والد فوت ہو گیا ہے میرے والد محترم وفات پا گئے اللہ پاک جن جن دے ماں باپ فوت ہوئے رب جنت الفردوس عطا فرما میرے مولا ہر بیماری مصیبت تنگدستی محتاجی ذلت رسوائی چوری ڈکیٹی آسے تو اللہ محفوظ فرما بری موت قبر شردیاں سختیاں جہنم دے عذابات محفوظ فرما نظر بد جادو ٹونا آسان دے صدقینے بغض دشمن مخالف دی شرارت جنات دے شرط جادوگر دے شرط اللہ محفوظ فرما اللہ پاک غروب تکبر ڈالے تمہیں دکھلاوے ریاکاری نیک عمال دی تباہی نعمت دے زوال تو اپنی ناراضگی والے ہر کم تو محفوظ فرما میرے مولا سب دیاں نیک مراداں پوریاں فرما ساڑے بھائی بلال دیگر علماء طلباء منتظمین اللہ پاک سامعین سب دی محنت و محبت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا الہ العالمین جو سنیا سنایا عمل دی توفیق نصیب کر دے سب دے دلان دیاں نیک آرزواں پوریاں کر دے ہر معاملے جیسا تیرے محتاج ہاں ساڑی مدد فرما کئی دوست کاروباراں تو پریشان اللہ برکت نصیب کر دے محتاج نہ کر تنگ دست نہ بنا اللہ برکتاں تے خیرات بہاراں نصیب فرما ربی اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا کچھ دیاں باتاں دل اندر نے تو دلانوں ہی جاننا ہے اللہ وہی پوریاں فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین